الف اے جہان مسافراں دا اتھے ہر کوئی کمر پیا کسدا اے کوئی عمر گزار کے جاوے اتھوں تے کوئی کڑی گزار کے نسدا اے تے پنچھی ویہ شکاری نے جال پایا کیڑا اڈدا کیڑا پھسدا اے اندر وڑ کے ویہ سید وارث کیڑا اجڑیا کیڑا وسدا اے بعد از حمد و صلات اج دی اے محفل پاک برادر مکرم احسان اللہ صاحب انہاں دی امی جان مرحومہ دے اصال ثواب واسطے انعقاد پذیر ہے۔ دعائے اللہ تبارک و تعالی ساڈا مل بہنا قبول و منظور فرمائے، ساڈی جان والی اس ماں دی اللہ قبر اشر دیاں منزلاں آسان فرمائے۔ اسلام دے بنیادی عقائد وچوں ایک اہم عقیدہ جدا نائے عقیدہ آخرت۔ مومن مسلمان ادو تک کامل مومن نہیں بن سکتا جدو تک وہ نال آخرت دے ایمان نہ رکھے۔ آج ساڈی دین دے اندر جڑی کمزوری ہے، اعمال صالحہ دے اندر ساڑھے کو جڑی کمزوری نظر آمدی ہے وہ دی ایک وجہ اے ہے کہ اسی آخرت نو بھلا چھڑیا، صرف دنیا نو اپنا اوڑنا بچھوڑنا سمجھ لیا۔ اللہ دی عدالت اللہ دی بارگاہ دے اندر جڑی حاضری ہے اور اعمال دا حساب و کتاب پل صراط تو گزرنا میزان دا قائم ہونا، یہ ساریاں چیزاں جڑیاں نے دنیا دی لذت دی وجہ تو ساڑھے ذہن دے وچوں ساڑھے دل و دماغ دے وچوں دور ہو چکیاں۔ اس وجہ تو آج ایک مسلمان کلمہ تے پڑھ دے لیکن او کلمے دی حد تک مسلمان ہے، نہ او دا عمل مسلمانہ والگا نہ او دا عقیدہ مسلمانہ جیسا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے صحابہ اکرام ارشاد فرمایا، اے میرے صحابہ دسو کیڑا بندہ عقل مان دے؟ کیڑا بندہ؟ سارے بولو بھئی کیڑا بندہ عقل مان دے؟ صحابہ اکرام نے سرکار دی بارگاہ ہاتھ جوڑے تے عرض کیتی واللہ و رسولہ عالم، اللہ تے اللہ دا نبی جانی۔ صحابہ آپ بڑے عقل آڑے ہیں لیکن اگے بارگاہ بڑی آئی اور ادب دا تقاضا آیا کہ اسی ہو سکتا ہے جڑا جواب دئیے وہ سوال دے مطابق نہ ہوئے، بے ادبی نہ ہو جائے۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ، اللہ بہتر جانے، اللہ دا رسول بہتر جانے۔ میرے آقا کونین نے ارشاد فرمایا القیس من دانا نفسہ وعامل لما بعد الموت، واڈے وچو عقل مند اوئے جن نے اپنے نفس نو میں شریعت محمدیہ دیاں لگامہ ڈال دیاں۔ عقل مند ہوئے جن نے اپنے نفس نو میں کملی والے دی شریعت دی لگام ڈالی، وَعَامِلَ لِمَا بَعْدَ الْمَوْتِ، اور آخرت واسطے اچھے اعمال کیتے، آخرت واسطے کوشش کیتی، آخرت دا بینک بیلنس بنانے دی کوشش کیتی۔ کیوں بندہ جتھے دا بینک بیلنس بناندہ ہے
بندے نو اوتھے جان دی بڑی تانگ ہوندی ہے۔ مکاشفۃ القلوب دے اندر میرے آقا کونین صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمانے علی شان صحابہ دی جماعت وچ ایک صحابی کھڑے ہوئے، عرض کیتی یا رسول اللہ مرن تے دل نہیں کردا، مرن تے دل بڑا ڈر لگدا ہے مرن تو۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے صحابی اللہ دی راہ وچ دیا کر، اللہ دی راہ وچ دیا کر، اللہ نال تجارت کریا کر، غریب نو دیا کر، مسکین نو دیا کر، رفاع عامہ دے وچ دیا کر، خدا دے گھر دے وچ دیا کر، دینی معاملات وچ دیا کر، جتھے دین دا اللہ نے آرڈر کیتا ہے اوتھے پیش کیتا کر، جتھے دتیاں اللہ تے اللہ دا نبی راضی ہوئے اوتھے دیا کر، دیویں گا اللہ دی راہ وچ تیرا ابھی بینک آخرت وچ بن جائے گا۔ سمجھ آ جائے تا کو سبحان اللہ، تیرا آخرت وچ بینک بیلنس بن جائے گا۔ جتنا زیادہ تیرا بینک بیلنس آخرت وچ ہوئے گا پھر تینوں چھک ہوئے گی آخرت وچ اپنا توشہ بڑا کٹھا کیتا ہے، پتہ نہیں کہ تو موت آوے گی تے کہ تو نامہ عمال اچھے عمال دا صلہ میں نو ملے گا، کدو اچھے عمال دا میں نو صلہ ملے گا۔ تو آخرت دا عقیدہ رکھنا اے بنیادی عقائد وچ میں اللہ تبارک و تعالیٰ نے متقین دی صفت نو بیان کیتا، ہدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون۔ متقین دیاں صفات وچ ایک اے ہے کہ وہ آخرت تے یقین رکھ دینے، باس بعد الموت تے یقین رکھ دینے کہ اے دنیا وچ مر گیا ہے، اے دا اے مطلب نہیں مار کے چھڑا مٹی ہو گیا ہے، کھاتا ہی ختم ہو گیا ہے، نہیں، بندے نو دوبارہ اٹھایا جائے گا، بندے نو دوبارہ حال کے کائنات ارشاد فرماندہ ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ ارشاد فرماندا ہے میں تانوں مٹی وچوں پیدا کیتا ہے پھر تانوں مٹی دے اندر لٹانا ہے۔ بندہ پیدا بھی مٹی وچوں ہویا، حضرت آدم علیہ السلام دا پتلا مبارک مٹی چوں بنایا گیا، پھر حضرت آدم علیہ السلام دی اولاد نوں چنایا گیا، تے مٹی نوں کئی اسباب تے ہیلیاں دے نال انسان دا جسد بنایا گیا، کدے گندم دے ذریعے، کدے باجرے دے ذریعے، کدے اناج دے ذریعے، اناج نوں غذا بنایا گیا، غذا تو پانی بنایا گیا، پانی تو بندہ بنایا گیا، اللہ اکبر۔ لیکن اے دا اصل مٹی، اے دی اصل مٹی ہے، اللہ فرماندا ہے مٹی چوں پیدا کیتا، مٹی وچ ہی لٹانا ہے۔ وَمِنْهَا نُخْرِجُكُمْ تَارَةً أُخْرَىٰ، دوبارہ اٹھانا ہے۔ اللہ سونیا اے موت و حیات دا سلسلہ پیدا فرمایا، وجہ کی ہے؟ اللہ ارشاد فرماندا ہے خالق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرماندا ہے موت اور حیات نو پیدا فرمایا ہے، اے دا وجہ اے دی اصل اے ہے کہ میری عدالت دے اندر جدو تو آویں گا کہ میں چیک کراں گا، میں تینوں مہلت دتی آئی، زندگی دتی آئی، مال دتا آیا، عزت دتی آئی، رزق عطا کیتا آیا، دس تو کیڑے کم کر کے آیا ہے، اچھے عمال کر کے آیا ہے، برے عمال کر کے آیا ہے، میں تیرے کو سوال کراں گا، کدے متعلق سوال کراں گا، ان شبابہی فیما ابلاہو وان عمرہی فیما ابلاہو وان مالہی من این اکتسبہو وفیما انفقہو ماذا عملا فیما علما۔ میں تیرے کل مال دے متعلق سوال کراں گا، جوانی دے متعلق سوال کراں گا، زندگی دے متعلق سوال کراں گا، مال کیڑیاں کماں دے نال حاصل کیتا، حلال طریقے دے نال حاصل کیتا یا حرام طریقے دے نال حاصل کیتا۔ جے تینوں اللہ نے مال عطا کیتا آیا، 10 کتیاں دی لڑائی تے لگاندا رہیا، گھوڑیاں دیاں دوڑاں تے لگاندا رہیا، یا خدا دے دین واسطے بھی لگایا آیا، ماذا عملا فیما علما۔
کریا جا کے بڑیاں تقریراں کیتیاں یا بڑیاں محفلاں کرائیاں یا 80 ہزار دا مولوی پترا کے لے آیا تقریراں سنیاں 10 دیگاں چڑھائیاں بکرے کھوائے 10 عمل بھی کیتا یا نہ کیتا نکابتاں کیتیاں 10 نکابتاں کر کے دین تے چلیا یا نہ چلیا خطابتاں کیتیاں 10 خطابتاں کر کے دین تے چلیا یا نہ چلیا میری بارگاہ دے اندر وہی کامیاب ہوئے گا من آت اللہ بقلب سلیم جیڑا عشق رسول والا دل لے کے آوے گا جیڑا قلب سلیم لے کے آوے گا جیڑا دین نو منو ان تسلیم کرے او دے مطابق چلے یہ دل لے کے آوے گا اور اچھے عمل لے کے آوے گا اس واسطے سید وارث فرماندے نے الف ایک یاری سچے رب والی باقی یاریاں سبے ہواریاں نی کلمہ پاک جیا نہیں ورد کوئی جدے اندر حقیقتاں ساریاں نی تے غوث پاک جیا نہیں پیر کوئی جے ڈبیاں بیڑیاں تاریاں نی سید وارث کر لے عمل چنگے نہیں تے اگے مصیبتاں پاریاں نی دوبارہ زندہ کیتا جائے گا کافر انہاں دا عقیدہ آخرت نہیں وہ جس وقت سن دے سن جی میدان معاشر لگنا ہے دوبارہ زندہ کیتا جانا ہے پل صراط تو گزرنا ہے وہ مذاق اڑان دے سن ٹھٹھا کر دے سن کہندے سن دیکھو جی یہ کہندے نے جدو اسی ہڈیاں ہو گئے ہوں گے جدو اسی مٹی ہو گئے ہوں گے ایک کافر نبی پاک دی بارگاہ وچ پرانی قبر وچ ایک ہڈی چک کے لایا اینج انگلیاں لاوے تے ہڈی پھردی جاوے آکھے اے میٹھا محمد دسو نا اے جڑی ہڈی پہ پھردی ہے انہاں نوں اللہ دوبارہ زندہ کرے گا میرے نبی پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اللہ نے فرمایا اے میرا سونا محمد اینوں کہہ دینا اے تے شائی کوئی نہیں اے تے پھر بھی ہڈی ہے اساں تے اس وقت بھی پیدا کیتا آیا جدوں ہڈی بھی کوئی نہیں آئی اے پھر ہڈی آئے اساں تینوں ایک قطرے تو پیدا کر چھڑیا ایک گندے پانی تو پیدا کر چھڑیا جیڑا رب بغیر ہڈی تو پہلے تینوں عدم چ وجود وچ لے آ سکدا ہے وہ دوبارہ تینوں زندہ بھی فرما سکدا ہے وہ دوبارہ زندہ بھی فرما سکتا ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو اللہ تبارک و تعالیٰ نے قرآن دے اندر کدے نبی دیاں معجزیاں دے ذریعے کدے آیات دے ذریعے کدے حال کے کائنات دے قصص دے ذریعے لوگاں نوں گلاں سمجھائیاں نے دین سمجھایا ہے کہ اللہ کس طرح دوبارہ زندہ کرے گا حضرت حزقیل علیہ السلام اے بنی اسرائیل دے نبی آئے انہاں نے بنی اسرائیل دعوت دیتی آؤ دین قبول کر لو ایک رب نوں مان لو برائی نہ کریا کرو انہاں نے اللہ دے نبی نوں جھٹلا چھڑیا جدوں اللہ دے نبی نوں جھٹلایا نا تے اللہ دے نبی ناراض ہوئے بدوا کر چھڑی اللہ دا نبی یا ولی یا فقیر جدو ناراض ہو جائے اللہ بھی ناراض ہو جاندا ہے اللہ تبارک و تعالی نے انہاں دے اوتے عذاب نازل کیتا بخت نصر جیڑا زنا دی پیداوار ہے ایک پت دیاں پیراں وچ لبیا آیا ماں نے جم کے اوتھے سڑ سڑیا آیا وہ جوان ہویا ہے اج او جناب والا اللہ نے طاقت عطا کیتی ہے اپنا لشکر لے کے انہاں دے اوتے چڑھ ڈوریا انہاں دے مکان محلات گرا چھڑے قتل و غارت کر چھڑیا اتنی قتل و غارت کیتی کہ انہاں نو قبراں وی نصیب نہ ہویاں تے کجھاں نو پکڑ کے انہیں قیدی بنایا تے لے گیا اللہ اکبر کیوں جدوں اللہ والیاں دی گل نہ منیے اللہ دا عذاب آ جاندا ہے اے اپنے غرور وچ آئے اپنے گمانڈ وچ آئے اے داڑھی والا بندہ اے دستار والا بندہ اے مسیتڑ بندہ اے سانو ہر وقت ڈراندا رہندا ہے اے سانو ہر وقت دین والے پاسے لاندا رہندا ہے سانو ہی بھلا کچھ ہو سکدا ہے ساڈیاں اینیاں گڈیاں اتنیاں ساڈیاں سواریاں اتنے ساڈے گھر اتنے ساڈے کارخانے اتنے ساڈے بھائی اتنے ساڈے تعلق ایم این اے ساڈے گھر روٹی کھائے ایم پی ساڈے گھر آوے تھانے دار نہ ساڈی لگدی ہے سید وارث کہندا ہے ایڈا غرور نہ کر ایڈا غرور نہ کر سن سیدیے ایس جہان اندر
رب کئی پسار پسار دائے نال قدرت خواہش اپنی دے کئی روپ تے رنگ تار دائے ایک بے عقلا بازی جت جاندا ایک عقل والا بازی ہار دائے سید وارث مان نہ کری وارثاں دا رب بے وارث کر مار دائے۔ اے مغل بادشاہ کتنا وقت برے صغیر تے حکومت کیتی، خدائی جدو پکڑ آئی ہے در بدر ہو گئے اور بادشاہ در در دے سوالی بن گئے، انہاں دیاں اولاداں گدا بن گئیاں۔ وارث مان نہ کری وارثاں دا رب بے وارث کر مار دائے۔ جدو بندہ فقیر دا بے ادب ہو جائے، صحابی دا بے ادب ہو جائے، اہل بیت دا بے ادب ہو جائے، ولی دا بے ادب ہو جائے، نبی دا بے ادب ہو جائے، پھر او دی شامت آمدی یہ یاد رکھے ہے، وہ دی شامت ضرور آمدی ہے۔ توجہ ہے جس وقت یہ ملیا میٹ ہو گئے نا، وہ جڑے بندے انہیں قیدی کیتے انہاں وچ بچے سن حضرت عزیر علیہ السلام، جس وقت قید وچ رہا ہو کے آئے، عمر 40 سال، اللہ دے نبی عزیر علیہ السلام اپنے علاقے دا وزٹ کیتا، جس وقت وزٹ کیتا نا اللہ تعالیٰ نے او منظر سارا حضرت عزیر علیہ السلام دا اور انہاں دی جڑی گفتگو اور دل دا ارادہ جڑی انہاں گل بات کیتی اللہ نے سورہ باقرہ وچ ذکر فرمائی۔ سارے آکھو سبحان اللہ۔ قرآن دی گل سنان لے حضرت عزیر علیہ السلام آپ دا جدو گزرے مبارک ہویا اپنی بستی دے اتے او کاللذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشها قال انا یحیی ھذہ اللہ بعد موتها فاماتہ اللہ 100 عام ثم بعثہ قال کم لبثت قال لبثت یوما۔ حضرت عزیر علیہ السلام دا گزرے مبارک اپنی اس بستی تو ہویا کی ویکھیا، چھت تھلے نے، دیواراں اتے گریاں ہوئیاں نے، کھوپڑیاں پچھیاں ہوئیاں نے، ہڈیاں پئیاں ہوئیاں نے، ہر طرف رشتہ دار اعز و اقربا او فلسطین دے جتنے بھی لوگ آئے جنہاں تے اللہ دا عذاب بخت نصر دی صورت وچ آیا او ساریاں دی ہڈیاں پئیاں نے۔ آپ نے ویکھیا کہ اللہ دی بارگاہ وچ عرض کرن لگے اللہ سونیا اے جڑے ہڈیاں بن گئے نے انہاں نوں تو زندہ کرے گا، انہاں نوں تو زندہ کرے گا۔ لیکن نبی دا سوال جڑا ہوندا ہے وہ بے یقینی دی وجہ تو نہیں ہوندا، وہ عین یقین واسطے ہوندا ہے تاکہ مزید ایمان وچ اضافہ ہو جائے، مزید ایمان وچ اضافہ ہو جائے۔ بے یقینی واسطے سوال نہیں آیا۔ جدو اتنا خیال آیا نال گدا آیا، گدے تے سوارے، ہاتھ وچ ٹفن آیا، ٹفن دے اندر تازہ پانی تے گرم روٹی، تازہ پانی تے گرم روٹی سالن آیا۔ چلدیاں چلدیاں ایک درخت آ گیا تے دھوپ نکلی ہے بڑی سونی جی، آپ نے اپنا ٹفن درخت دے نال بنیا، گدے نو کلے تے بنیا، آپ اٹ دا سرہانا بنایا تے درخت دے سائے دے تھلے لیٹ گئے۔ جدوں لیٹ گئے اللہ فرماندا ہے اساں موت طاری کر چھڑی۔ کتنی موت طاری کی تھی؟ ایک پورا 100 سال۔ کتنے سال؟ پورا 100 سال اللہ نے موت طاری کر چھڑی۔ 100 سال اللہ دا نبی لیٹے آ رہا ہے، بندے لنگ دے رہے نے، نبی کسے نو نظر زمین دے اتے لیٹے آ رہا ہے، 100 سال پورا لیٹے آ رہا ہے، نبی کسے نو نظر نہیں آیا۔ یہ دا مطلب ہے کئی باری موجود ہوندے نے پر نظر نہیں آندے، کئی باری موجود ہوندے نے پر نظر۔ قرآن پڑھنا پیا، تھپا قرآن ہر کوئی مندا تے کھلا مندا کوئی جے قرآن
کوئی پڑھدا تے دل دا پڑھدا کوئی جنہ دل دا پڑھے آباؤ جنت جا سن سوئی اللہ اکبر ستے رہے 100 سال ہن اللہ تبارک و تعالیٰ نے 100 سال گیا 100 سال گزرن دے بعد اللہ تبارک و تعالیٰ نے آپ دوبارہ زندہ فرمایا قال کم لبثتا اے عزیر علیہ السلام 10 کتنے سال ستائیں کتنے سال ستائیں کتنے سال ستی ہے 100 سال سارے بولو کتنے سال 100 سال نبی زمین دے اتے لیٹیا رہا ہے بندے بھی لنگ دے رہے نے نبی نظر نہیں آیا اے تو اے بھی عقیدہ سمجھانا چاہنا بندے آندے جی آندے ہو زندہ نے تے دستے نہیں میں کیا وہ زندہ ہوندے نے کئیاں نو دس پیندے نے کئیاں نو نہیں دستے 100 سال نبی لیٹے آ رہے ہیں زندہ اللہ دا نبی نظر نہیں آیا جس وقت دوبارہ اٹھایا فرمایا کم لبثتا کتنے سال ستے ہو کہنے لگے لبثتو یومن او بعد یومن اے اللہ سونیا میں ایک دن ستایا یا ادھی دیہاڑی ستایا اللہ نے فرمایا بل لبثتا میعتا اے عزیر علیہ السلام اسا تینوں پورے 100 سال کتنے سال موت دیتی ہے جی پورے 100 سال موت دیتی ہے حضرت عزیر علیہ السلام نے جس وقت یہ ویکھیا نا اللہ نے فرمایا ان ساڈی نشانی وے فانظر الی طعامک و شرابک اپنے ٹفن وال ویکھو اپنے کھانے وال ویکھو اپنے پانی وال ویکھو لم یتسنہ حضرت عزیر علیہ السلام نے جدو ٹفن کھولیا نا روٹی بھی تازی آئی تے گرم آئی پانی بھی تازہ آیا تے ٹھنڈا آیا روٹی بھی تازی تے گرم پانی بھی تازہ تے ٹھنڈا آیا فرمایا فانظر الی حمارک اپنے گدھے وال ویکھو جڑے تے سوار ہو کے آئے جدو ویکھیا تے ہڈیاں وکھریاں پئیاں سن کوئی گوشت والا نا نہیں کوئی کھال کھلڑی والی گل نہیں 100 سال لانگے نے کوئی ٹاویاں ٹاویاں ہڈیاں پئیاں نے فرمایا ویکھو ذرا کی ویکھیا اللہ دے حکم دے نال ہڈیاں تے گوشت چڑھیا گوشت تے کھلڑی چڑھی اللہ نے جان پیدا کیتی گدھا کھلو کے تے آپ دی بارگاہ وچ کھڑا ہو گیا آپ دی بارگاہ گدھا کھڑا ہو گیا ایتھے ساڈے بزرگ علماء اکثر فرماندے ہوندے نے ساڈے بزرگ میں ماڑا بندہ ہاں نہ میں ایڈا اچا تے نہ میں وڈیاں گلاں کرنا ساڈے پرانے علماء کہندے اے او جڑے مار کے مٹی ہوندے نے کھوتے ہوندے نے اللہ والے جڑے ہوندے نے وہ زندہ ہی ہوندے نے او کدے مار کے مٹی نہیں ہوندے ایک پاسے کھوتا ہے تے مار کے مٹی ہو گیا ہے دوسرے پاسے ٹفن ہے ٹفن دے اندر کھانا ہے وہ دے اندر پانی ہے نہ پانی گرم ہویا ہے نہ کھانا ٹھنڈا ہویا ہے وجہ کی ہے علماء فرماندے نے اس پانی نے اس کھانے نے اللہ دے نبی دی غذا بننا آیا اور جن نے نبی دے جسم دا حصہ بننا ہوئے مٹی تے انہوں ہی نہیں کھاندی زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا اچھا جس ٹائم ستے ہیں نا حضرت عزیر علیہ السلام انہاں دی عمر ہے 40 سال تے بیٹے دی عمر ہے 10 سال یا 20 سال شادی ہوئی ہے ایک لونڈی او دی بھی عمر 20 سال ہے حضرت عزیر علیہ السلام 100 سال بعد جدو جاگے نہیں نا او دی بھی عمر 40 سال ہے سبحان اللہ علی گل ہے یا نہیں آیا حضرت عزیر علیہ السلام جیسا دوبارہ اٹھائے گئے 100 سال بعد عمر وچ فرق نہیں آیا جسم تے بڑھاپا تاری نہیں ہویا 100 سال بعد اٹھے عمر مبارک پھر 40 دی 40 سال پتر 120 سال دا او بی بی جڑی خادمہ آئی او بھی 120 سال دی جدوں اپنے محلے وچ گئے تے بی بی دروازے تے بیٹھی آئی او دیاں پلکاں او دا گوشت لمک چکیا سی نرم ہو چکیا سی اس طرح او دی بنائی جا چکی گئی آپ نے جا کے فرمایا بی بی
میں تیرا مالک عزیر آیا, تیرا مالک میں عزیر آیا. انہیں آخیا عزیر تے صدیاں لنگ گئی نے, دنیا تو ٹر گیا ہے, تے تو کیویں عزیر آیا؟ آواز تے کسے جوان دی لگ دی ہے. حضرت عزیر علیہ السلام نے فرمایا اے اللہ دی طرف معجزہ ہے, اللہ تبارک و تعالی نے مینوں دوبارہ زندگی عطا کیتی ہے. بی بی نے آکھیا میرے عزیر دی نشانی ہے آئی, میرا عزیر جے دعا کردا آ کوئی سکی شے ہوندی ہے تے ہری ہو جاندی ہے, مردیاں چ جان پیدا ہو جاندی ہے. تے جے تو اللہ دا نبی عزیر ہی ہے, دعا کر اللہ تبارک و تعالی میرے جسم نو سلامت کر دے, میری بنائی واپس لٹا دے. حضرت عزیر علیہ السلام نے دعا فرمائی, دم کیتا, بی بی پھر جوان ہو گئی تے بنائی واپس آ گئی. بی بی پھر جوان, بنائی واپس آ گئی. تے بی بی نے جدوں ویکھیا نا تے پہچان لیا اے تے واقعی عزیر نے جڑے 40 سالاں دے نے. ملایا اے تہاڈا پتر ہے جڑا 120 سال دا ہے, باپ 40 سال دا ہے, بیٹا 120 سال دا ہے. اللہ اکبر, ذرا توجہ ہے نا. پھر قوم والوں نے انکار کیتا, نہیں عزیر نہیں, عزیر نہیں. پھر وچوں ایک سیاںا بولیا, انہیں آکھیا جیڑی آسمانی کتاب ہے نا وہ نبی چھڑے نو حفظ ہوندی ہے, تے عزیر نو ترات زبانی یاد آئی, جے عزیر ہے سانو ترات سنا دے. ایک بندے نے چھاپا لین دا پرانا تے سامنے رکھ لیا, عزیر کو سنن لگا. حضرت عزیر علیہ السلام نے اللہ تو لے کے یہ تک ساری ترات سنا چھڑی کہ او من گئے. کئیاں بہتا منیا, ایک بہتا من کے کہن لگے عزیر اللہ دا بندہ نہیں بلکہ عزیر اللہ دا بیٹا ہے. اس واسطے کہنے ہاں جدوں کسے نو مننا ہوئے, اللہ دے ولی نو مننا ہوئے, اللہ دے نبی نو مننا ہوئے, صحاب وچ مننا چاہیے ہے. جتھوں تک اللہ چاہے اتھوں تک مننا چاہیے ہے. نہ شان گھٹانی چاہیے نہ شان ودھانی چاہیے. انہاں شان ودھا چڑی, کہن لگے عزیر تے اللہ دا بیٹا ہے جیڑا اتنے سال گزرن دے بعد بھی 40 سالاں دا لگدا ہے. تے اینوں ترات اج بھی یاد ہے, اینوں ترات ہے اج بھی یاد ہے. حضرت مولا کائنات تاجدار حالت آپ دے متعلق بھی نبی پاک نے ارشاد فرمایا, فرمایا علی تیری وجہ تو 2 قوماں جڑیاں نے او ہلاک ہو جان دیاں. کیڑیاں کیڑیاں؟ فرمایا ایک او جڑے تیری شان گھٹان دے. کئیاں نو اساں ویکھیا بدبخت, حضرت ابوبکر صدیق پاک, حضرت عمر فاروق پاک, حضرت عثمان غنی پاک, انہاں تیناں خلفاء ہستیاں دا ذکر بڑی شدت و مادنا کرن دے. جدوں مولا علی دی واری آوے گی انج جویں منہ چ کیڑے پے گئے ماری جاندے نے تھاں. تے کئی بدبخت ایسے نے جنہاں علی نو خدا دا درجہ دے چھڑیا, جنہاں علی نبیاں تو تے دا درجہ دے چھڑیا. جی علی جڑے نے او تے نبیاں تو اونچے نے. کئیاں نے خدا کیا, میرے نبی نے پہلے فرمایا علی اے دوے قوماں تیرے وجہ تو ہلاک ہو جان گیاں. کئی تیری شان بہتی ودھان گے, کئی بہتی گھٹان گے. واہ سنیاں تیرا کی عقیدہ ہے؟ تیرا اے عقیدہ ہے علی نہ نبی ہے نہ خدا ہے, علی ولیاں دا امام ہے. منظر فضائے دہر میں سارا علی کا ہے, جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے. کل کا جمال جز کے چہرے سے ہے, یہاں گھوڑے پہ ہے حسنین اور نظارہ علی کا ہے. نعرہ حیدری من کنت مولا ہو فہذا علی مولا. میرے آقا دا ارشاد ہے, میرے آقا نے فرمایا جدا میں مولا ہاں او دا علی مولا ہے, جدا میں مولا ہاں او دا علی مولا ہے. اللہم والے من والا ہو وعاد من عادہ ہو. اللہ او دے نال پیار کر جڑا علی نال پیار کرے, اللہ او دے نال دشمنی رکھ جڑا علی نال دشمنی رکھے. اسی دشمنی والے نہیں ہاں, اسی مومن ماواں دے تے مومن ابیاں دی اولاد ہاں. ساڈا عقیدہ منظر فضائے دہر میں سارا علی کا ہے, جس سمت دیکھتا ہوں نظارہ. اے جڑے 5 تھاواں تے اللہ نے بندیاں نو تے جاناں نو دوبارہ زندہ کیتا ہے, اے دے وچ سانو کی سمجھایا گیا ہے؟ اے دے وچ سانو سمجھایا گیا ہے کہ کئیاں بندیاں دے ذہن چ شک پیدا ہوندا ہے کہ اللہ جدوں بندے مٹی ہو جان دے تے انہاں دوبارہ قیامت کس طرح زندہ کرے گا.
اللہ تبارک و تعالیٰ نے کافران بھی جواب دیتا ہے کہ تسی سمجھتے ہو اللہ کیویں زندہ کرے گا؟ اجے تے ہڈیاں ہے نے نا، اللہ نے تانوں ادو ہی پیدا کیتا جدو ہڈی بھی نہیں ہے۔ سمجھ آیا کہ نہیں؟ اللہ نے ادو ہی پیدا کیتا جدو ہڈی نہیں ہے، آج تے پھر تیری ہڈیاں باقی نے۔ اللہ نے تے تینوں ادو ہی پیدا کیتا جدو صرف تو پانی دا قطرہ ہے۔ اچھی آخلو سبحان اللہ۔ اللہ نے تینوں ادو ہی پیدا کیتا جدو تو پانی دا قطرہ ہے۔ اور دوسرا اے سمجھایا جا رہا ہے کہ قیامت برحق ہے اور بعد الموت اے بھی برحق ہے۔ قیامت والے دیہاڑے اللہ دی بارگاہ چ زندہ ہو کے پیش ہونا اے برحق ہے، اللہ دی عدالت لگنی ہے اور اتنے سوال و جواب ہوئے گا۔ اس واسطے کدے بھی دل وچ شک نہ پیدا کری کافراں والا کہ بھلا جدوں مر کے مٹی ہو جاواں گے تے کیویں زندہ کرے گا؟ او زندہ کر سکدا ہے جنہیں عدم چ وجود دتا آیا، وہ ہڈیاں بھی دوبارہ زندہ فرما سکتا ہے، وہ ہڈیاں بھی دوبارہ زندہ فرما سکتا ہے تاکہ تیرا آخرت متعلق عقیدہ پختہ ہو جائے اور تیرا عمل اچھا ہو جائے۔ آج ساڈے عمل دے وچ جڑی کمی ہے اور اسی دین تو جڑا دور ہاں اور دنیا دے نال ساڈا جڑا لگاؤ ہے، وہ دی وجہ یہ ہے کہ اسی اپنا بنیادی ایک عقیدہ، وہ ہے عقیدہ آخرت۔ آخرت کا من ہوندا ہے بعد وچ آون والی دنیا، یہ دنات ہوئے جدا من ہے قریب ترین، جنوں اسی ویکھ رہے ہاں، اسی وہی چیز ماننے ہیں جڑی اسی سامنے ویکھ رہے ہیں، انہوں نہیں مانتے جیڑی بعد وچ ہونے والی ہے۔ حالانکہ مومن دے ایمان دا حصہ ہے یؤمنون بالغیب، مومن غیب تے ایمان رکھدا ہے اور آخرت تے ایمان بندے دے عمل نوں درست فرماندا ہے، بندے دے عقیدے نوں بہتر کردا ہے۔ اللہ دی بارگاہ وچ التجا ہے اللہ تعالیٰ ساڈی دنیا بھی خوبصورت فرمائے، ساڈی آخرت بھی خوبصورت فرمائے اور بالخصوص ساڈے بھائی جان چودھری یاسر مرحوم، اللہ انہاں دی قبر اشد دیاں منزلاں آسان فرمائے۔ اللہ ساڈے بھائیاں نوں، بھائی کیسر نوں سب نوں اللہ صبر جمیل عطا فرمائے، انہاں دے والدین صبر عطا فرمائے۔ یہ سارا خاندان پورا پنڈ ہی ساڈے نال پیار کردا ہے، اسی کچھ بھی نہیں ہاں، ککھ بھی نہیں ہاں۔ اللہ تعالیٰ انہاں نوں انہاں دے پیار دا صلہ عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔